بسم اللہ الرحمن الرحیم۔ شروع اللہ کے نام سے جو بڑا مہربان نہایت رحم والا ہے۔ قابل احترام اور اہل حدیثوں کے پہچان، دلوں کی دھڑکن حضرت مولانا قاری بنیامین عابد صاحب ماشاءاللہ تشریف لا چکے ہیں۔ خطاب شروع ہونے والا ہے، لیکن جس طرح دوست احباب بیٹھے ہیں یا مسجد میں بیٹھے ہیں یا سٹیج کی پچھلی سائیڈ پہ ہیں، یہ ان کی شان نہیں ہے۔ دوستوں سے گزارش کروں سامنے پنڈال میں آ جائیں، کرسیاں آپ احباب کے لیے لگائیے۔ اور میں صرف 2 منٹ میں اپنا ایک پیغام دوستوں کی نظر کرنا چاہتا ہوں۔ میں کہتا ہوں ہم سے کھانا چھین لو، لیکن خبردار کس نے صدیق کی صداقت پہ انگلی اٹھائی۔ ہم سے بچے چھین لو، ہم اپنے بچے قربان تو کر سکتے ہیں، لیکن صدیق کی صداقت پر انگلی اٹھنا گوارا نہیں کر سکتے۔ ہم اپنے جسم کے ٹکڑے کروانا تو پسند کر سکتے ہیں، لیکن فاروق کی عدالت کے بارے میں کبھی زبان درازی پسند نہیں کر سکتے۔ ہم اپنے جسم کے ٹکڑے کروانا تو پسند کر سکتے ہیں، کبھی حضرت عثمان رضی اللہ تعالی عنہ کے حیا کے بارے میں بات سننا پسند نہیں کریں گے۔ خدا کی قسم ہمیں اپنی جان عزیز ہے، لیکن ہزاروں جانیں صدیق کی صداقت پہ قربان ہیں۔ ہاں گالی دینے کو دل کرتا ہے، اپنا نام بتاتا ہوں، اپنے والدین کا نام بتاتا ہوں، گالی دو معافی دے دوں گا، معاف کر دوں گا، خبردار وہ زبان کھینچ لوں گا جو زبان صدیق کے بارے میں کھلی، خبردار وہ قلم توڑ دوں گا جو قلم فاروق اعظم کے بارے میں لکھی، خبردار ویسی تاریخ کو تاریخ دانوں میں اللہ اکبر اسے پھینک دوں گا جو تاریخ جناب عثمان کے حیا کے بارے میں لکھی، اور خبردار میں ایسے عقائد کو اپنے جوتے کی نوک پہ لکھتا ہوں جو عقیدہ امیر معاویہ کے بارے میں غلط ہو۔ اور میری بات کو یاد رکھنا، وہ میں مذہب نہیں مانتا جس مذہب میں اہل بیت کا حیا نہ ہو، وہ میں مسلک نہیں مانتا جس مسلک میں نبی علیہ السلام کے اہل بیت کی عزت نہ ہو۔ اہل حدیث کا ایمان ہے جس طرح اللہ سچا، اللہ کا رسول سچا، اسی طرح نبی پاک نے جن کا انتخاب کیا وہ صحابہ پہلے دن سے آخری دن تک جنتی تھے، جنتی ہیں اور جنتی رہیں گے۔ اللہ ہمیں صحابہ کرام کی عزت اور ناموس کا خیال کرنے کی توفیق عطا فرمائے۔ تشریف لاتے ہیں وادی شریف یہاں حضرت مولانا بنیامین عابد صاحب۔ نعرہ تکبیر، نعرہ تکبیر، حضرت مولانا قاری بنیامین عابد صاحب۔ الحمدللہ الحمدللہ وکفا والصلاة والسلام علی من لا نبی بعد۔ الحمدللہ علی نعمه الظاهرة والباطنة قديما وحديثا، والصلاة والسلام على نبيه ورسوله محمد وآله وصحبه الذين صاروا في نصرة دينه سيرا حسيسا، وعلى أتباعهم الذين ورثوا علمهم، العلماء ورثة الأنبياء۔ أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن
الذين يرمون المحسنات الغافلات المؤمنات لعنوا في الدنيا والآخرة۔ مختصر حمد و صلاۃ تو بعد اللہ پاک دا نہایت ہی زیادہ فضل و کرم ہے، او دی توفیق خاص نال جس مقام تے جمع ہوئے، دعا کرو اللہ تعالی میرا اور تساں ساریاں دا اس مقام تے جمع ہونا اپنی بارگاہ دے اندر قبول و منظور فرمائے، اور آج دے اس پروگرام دا اہتمام کروانے والے احباب جماعت خصوصاً مولانا قاری طیب صاحب اور دیگر انہ دے رفقاء اور اس گاؤں دی پوری جماعت اور رابطے دے اندر رہن والے محترم بھائی حکیم خبیب صاحب و برادران، اللہ پاک سب نو جزائے خیر عطا فرمائے۔ میں اسٹیج تے تھوڑی دیر پہلے جدوں آیا تے ایک بابا جی ایتھوں نہ حکا لے کے جا رہے سن، حکا تے او حکا ویکھ کے نہ مینوں ایک گل یاد آئی تے میں ہن اس گل تو ہی گفتگو دا آغاز کرنا ہے۔ برتن بنان والا کوئی بندہ سی تے انہیں مٹی گو کے نہ تے کوئی برتن لگا بنان، ہجی انہیں برتن بنانا شروع نہیں سی کیتا کہ اینی دیر نو او دی بیگم آ گئی۔ وہ کہن لگی بھی کی کرن لگا ہے؟ انہیں آکھا بھی میں برتن بنان لگا۔ انہیں آکھا کیڑا برتن بنان لگا ہے؟ انہیں آکھا بھی میں چلم بنان لگا۔ چلم چلم دا کی فائدہ ہوندہ ہے؟ چلم دا فائدہ ہوندہ ہے بھی ایدے اگ دے انگارے رکھی دے، تھلے تماکو رکھی دے، پھر اس چلم نو اگے تے رکھی دے، تے پھر جڑا حکا پیندہ ہے تے انہوں بڑی چاس آدھی۔ انہیں آکھیا کرمالیا حکا بھی گرم تے اگ دے انگارے بھی گرم تے چلم بھی گرم تے جڑا حکا پیوی ہو بھی بولو تسی نہیں نہ پیندے کہ پیندے ہو ماشا جڑے ٹھنڈے ہو لگدا کوئی نہیں پیندے، جے کوئی بابا پیندہ سی وہ ٹر گیا بیچارہ ہے۔ انہیں آکھا ہر شاید گرم تے ہر پاسے جو تُوں آگی لانی تے میں تینوں ایک مشورہ دینی ہاں، تُوں چلم نہ بنا، تُوں سرائی بنا، سرائی۔ انہیں سرائی کی شے ہوندی، انہیں وہ پانی رکھی دا ہے، سونی بھی لگ دی تو جو پانی ٹھنڈا رہتا ہے۔ پرانے دور جنا جڑے لوگ سانو او سرائی چ پانی رکھ دے سن تے پانی ٹھنڈا رہتا ہے، جی سمجھ لو بھی پرانے زمانے دی فریج جی سرائی۔ انہیں آگا بھی ہے تو گل صحیح کی تھی، سرائی بنانے ہاں، سرائی بھی ٹھنڈی تے پانی بھی ٹھنڈا تے جڑا پانی پیوی ہو بھی تو اڈے طرح بولو ٹھنڈا۔ انہیں آگا بھی ہے گل تھی، انہیں مٹی چکی دے چکر تے رکھ کے تے لگا سرائی بنان، تو اس مٹی وچوں آواز آئی، مٹی زبان حال نال بول کے کہندی ہے عورت میں تیرا کنہ کو شکریہ ادا کراں، تو میرے تے بڑا ہی بڑا احسان کیتا۔ بولا میں تیرے تے کی احسان کیتا ہے؟ انہیں بھی تو میرے تے احسان کیتا ہے کہ تو چند گلاں کیتیاں نے
تے چند گلاں نال مینوں بنان والے دا ذہن بدل گیا تے مینوں بنان والے دا ذہن کی بدلیا میری تے دنیا ہی بدل گئی۔ ہن اس مثال وچوں موٹی جی گل جڑی مینوں تے تانوں سمجھ اندر آئی او یہ آئی کہ جدو بنان والے دا ذہن بدل جائے ادو بنن والے دی دنیا بدل جائے۔ اس بات میں کوئی شک نہیں ہے کہ معاشرے میں موجود ہر انسان کو پیدا کرنے والی ذات اللہ کی ذات ہے، لیکن یہ بات بھی مسلمہ ہے کہ معاشرہ بنانے والی ذات عورت کی ذات ہے۔ معاشرہ عورت بنا دی کیویں؟ کیونکہ جدوں بھی کوئی بھی بچہ پیدا ہوتا ہے وہ سب تو پہلے ماں دی گود چاہتا ہے۔ گود ماں دی یہ درسگاہ پہلی اتھو زندگی دا نسب العین بن گا۔ وہ بچہ ماں دی گود چاہے گا، ماں پھر انہوں تراشے گی، وہ دی تربیت کرے گی، تے جویں دی تربیت تو کر دے گی پھر وہ تربیت لے کے معاشرے چلا جائے گا، معاشرے جو اپنا اثر دکھائے گا، ہولی ہولی وہ معاشرہ بدل دا جائے گا۔ آج کل ساڑیاں جڑیاں ماما پہنا نے نا انہاں دے ذہن دی ڈریکشن جڑی ہے نا وہ اسلام وال نہیں، وہ آج کل دوجے پاس ہے۔ بہت ساریاں بیبیاں پہنا ٹک ٹاک چلا دیا تے جڑیاں کو بچ گئیاں وہ فیس بک چلا لے دیا تے جڑیاں وہ بھی کچھ رہ گئیاں تے انہاں پھر یوٹیوب چینل بنائے نے تے وہ آج کل نا یوٹیوب تے دس دیاں نے بھی بتاؤں کی میں پکائی دے تے گونگڑو کی میں پکائی دے نے بریانی بنان دا طریقہ کیے تے جڑیاں کو اپنے نمازیاں نموزیاں کرانا دیاں جڑیاں بیبیاں بچیاں کھچیاں سانا او جدو دا ارتغل لایا ہے نا او بھی ڈرامیاں تے لگ گئی، کیونکہ انہوں نے کسی نے فتوہ دیتا ہے بھی ارتغل جڑا ہے نا وہ ویکھنا جائز ہے، جڑا ارتغل ڈرامہ ہے وہ ویکھنا جائز ہے۔ یہ خرے کیڑے مفتی فتوہ دیتا ہے؟ میرا تے خیال ہے بھی وہ مفتی بڑا عقل مندے انہوں انعام دینا چاہیے۔ وہ ایڈا سیانا بندہ ایڈا انہیں کمال دا فتوہ دیتا ہے، انہوں انعام ملنا چاہیے۔ تے انعام ہونا چاہیے ہے بھی کسو دے تیل ویچنا 24 گھنٹے لیتر پیوں کے رکھنا چاہیے، تے پھر 24 گھنٹیاں تو بعد کڈ کے تے 24 کو لیتر مار کے تے پھر پوچھنا چاہیے ہے جی ہون دسو بھی ارتغل ڈرامہ جڑا ہے نالے ڈرامہ ہے نالے حلال ہے، نالے ڈرامہ ہے نالے جائز ہے، نالے ڈرامہ ہے نالے بیکھنا ثواب ہے۔ بھئی ڈرامہ تو ڈرامہ ہوتا ہے، ڈرامہ تو جھوٹ ہوتا ہے۔ جڑی عورت بنی ہو عورت نہیں، جڑا خامد بنے ہو خامد نہیں، جڑی تھی بنی ہو تھی نہیں، جڑا پتر بنے ہو پتر نہیں، جیدی بنیادی جھوٹ تھے وہ کیویں جائز ہو سکتا؟ اس لئے انج دے مفتی دا انعام بندا ہے۔ انعام بندا ہے کہ نہیں بندا؟ بولو او دا انعام بنے نہ بنے تواڈے چول بن دے جڑا تواڈا صاحب ہویا ہے۔ اللہ پاک تانوں جاگن دی توفیق عطا فرمائے۔ تو آج دیاں جڑیاں عورتاں نے نا انہاں دا ذہنی ڈائریکشن نو بدلنا، انہاں دا ذہن ایس پاسے تے اینو بدل کے لے کے آنا اسلام والے پاس، اسلام والے نہ دا ذہن کرنا ہے۔ اور اے دے لئی ضروری ہے انہاں عورتاں نو انہاں عورتاں دیاں داستانہ سنائیاں جان جنہ عورتاں نو اللہ نے اس امت دیاں بہترین عورتاں کھیا، اور وہ عورتاں کیڑیاں انہیں خواتین اہل بیت کی خواتین، رسول اللہ کی آل، رسول اللہ کے گھر والے، رسول اللہ کی بیویاں، میری اور آپ کی مائیں، جنہاں نو اللہ پاک نے ایک اچھا مقام دیتا ہے، اور انہاں دا
مقام کیے اللہ نے قرآن پاک اندر انج ذکر کیتا ہے فرمایا یا نساء النبی لستن کاحد من النساء ان اتقیتن فلا تخضعن بالقول فیطمع الذی فی قلبه مرض وَقُلْنَ قَوْلًا مَعْرُوفًا وَقَرْنَ فِي بُيُوتِكُنَّ وَلَا تَبَرَّجْنَ تَبَرُّجَ الْجَاهِلِيَّةِ الْأُولَى وَأَقِمْنَ الصَّلَاةَ وَآتِينَ الزَّكَاةَ وَأَطِعْنَ اللَّهَ وَرَسُولَهُ انما يريد الله ليذهب عنكم الرجس اهل البيت ويطهركم تطهيرا کہو سبحان اللہ ہاتھ اتاں چک کے کہو سبحان اللہ ہاتھ انج اتاں چکو جی میں پٹرول اتاں جا رہا ہے اللہ اللہ توجہ کرنا قدرات تیزی وقار اللہ پاک فرماتے ہیں یا نساء النبی ہے نبی کی بیویوں لستن کاحد من النساء تم عام عورتوں کی طرح نہیں ہو تمہارا مقام عام عورتوں کی طرح نہیں ہے تمہارا مرتبہ عام عورتوں کی طرح نہیں ہے تمہارا شان عام عورتوں کی طرح نہیں ہے جڑیاں میری پیغمبر دیاں بیویاں نے انہاں دا مقام الگ گے انہاں دا مرتبہ الگ گے انہاں دا سٹیٹس عام عورتاں تو الگ گے کی سٹیٹس نبی پاک دیاں بیویاں دا فرمایا النبی اولا بالمؤمنین من انفسہم وازواجہ امہاتہم فرمایا کائنات دے لوگو جڑیاں میرے پیغمبر دے حق دے اطہر دے اندر آ گئیاں جیڑیاں میرے پیغمبر دے گھر دی زینت بن گئیاں جیڑیاں میرے نبی دے بستر دی حلاوت بن گئیاں جیڑیاں میرے پیغمبر صلاۃ والسلام دے نکاح پاک اندر آ گئیاں او لوگوں جیڑیاں میرے نبی دیاں بیویاں بن گئیاں نے اینا مومنہ دیاں ماما بن گئیاں نے اللہ اللہ سیدہ غدیجہ میری تیری ماں لگ دیئے سیدہ سودا میری تیری ماں لگ دیئے سیدہ عائشہ میری تیری ماں لگ دیئے سیدہ ام حبیبہ میری تیری ماں لگ دیئے سیدہ ام سلمہ میری تیری ماں لگ دیئے سیدہ جویریہ میری تیری ماں لگ دیئے سیدہ صفیہ میری تیری ماں لگ دیئے سیدہ میمونہ میری تیری ماں لگ دیئے سیدہ زینب میری تیری ماں لگ دیئے سیدہ حفصہ میری تیری ماں لگ دیئے جڑیاں نبی پاک دیاں بیویاں نے میریاں تیریاں ماما نے اللہ والا ہند کہندا ہے خالقہ تیریاں نے سب مہربانیاں اللہ تیری شان نو ویکھاں جھک دے کل جہان نو ویکھاں جنہ دین تو جانا دتیاں صدیق عمر عثمان نو ویکھاں جنہ دین تو جانا دتیاں علی عمر عثمان نو ویکھاں شان نبی دیاں بیویاں دی اللہ دے قرآن جو ویکھاں مومنہ دیاں ماما نے مومنہ دیاں ماما نے نالے جنتاں دیاں رانیاں خالقہ تیریاں نے سب مہربانیاں
اللہ اللہ توجہ کرنا حضرات دی وقار ساریاں میرے نبی دیاں بیویاں عظمت والیاں شان والیاں مقام والیاں لیکن آج دی گفتگو دے اندر اختصار نال میں نبی پاک دی جس بیوی دا ذکر کرنا ہے میری تواڈی ماں دا ذکر کرنا ہے انہاں دا نام کیے سیدہ عائشہ صدیقہ طیبہ طاہرہ زاکیہ مطہرہ حافظہ عالمہ قاریہ محدثہ اندلیبہ ماں عائشہ گج کے کہہ رضی اللہ تعالی عنہا اللہ اللہ اچھی عظمت ہے امی عائشہ دی اچھی عظمت ہے امی عائشہ دی دلائل میں بھی جانتا ہوں کتابیں میں بھی جانتا ہوں تاریخ کے اوراق کو میں بھی جانتا ہوں لیکن یہ فارمولہ بڑا مزیدار ہے یہ فارمولہ بڑا زبردست ہے نہ تاریخ کھولن دی ضرورت ہے نہ کسی نو کچھ کہن دی ضرورت ہے اللہ جاندا ہے ماں عائشہ دی عظمت بیان کر دے رہو دشمن آپ ہی سڑ دے رہے دشمن آپ ہی سڑ کے کوڑے ہوندے رہن گے تسی بس ماں عائشہ دی عظمت بیان کر دے رہو حضرت معاویہ دی عظمت بیان کر دے رہو حضرت صدیق دا خلیفہ بلا فصل ہونا بیان کر دے رہو حضرت معاویہ رضی اللہ تعالیٰ عنہ دی سلطنت دا ذکر کر دے رہو این جی سمجھ لو کہ جویں کو بندہ بہ کے مٹھیائی کھاندا ہوئے تے سامنے کو شودا کوئی بھکھا تے کوئی جناب للی جا بیٹھا وے تے چرکدا پیا ہووے انجی سمجھ لو اسی شان بیان کر دیاں رہنا ہے بھکھیاں ویکھ کے سڑ دیاں رہنا ہے انشاءاللہ اللہ اللہ توجہ کرنا ذرا غور کر دے جانا میں جنہ باتاں دا ذکر پیا کرنا اللہ اللہ اچھی عظمت ہے امی عائشہ دی کہو سبحان اللہ اچھی عظمت ہے امی عائشہ دی اچھی عظمت ہے امی عائشہ دی جیڑی ہر مومن دی ماں دی سے مومن کی ماں وہ کہتا ہے کہ میں عائشہ کو ماں نہیں مانتا اے جاؤ میں تیرے جیسے کو عائشہ کا بیٹا نہیں مانتا میں ہوں بیٹا عائشہ کا یہ ہیں بیٹی عائشہ کے یہ ہیں بیٹی عائشہ کے یہ ہیں بیٹی عائشہ کے اور جب تک ماں عائشہ کے بیٹے زندہ رہیں گے ماں عائشہ کا چرچا کرتے رہیں گے اسی ماں عائشہ دا چرچا کر دیا رہنا ہے دشمنہ سڑ دیا رہنا ہے شان امی عائشہ صدیقہ شان امی عائشہ صدیقہ حضرت مہدی عائشہ صدیقہ نموس عائشہ صدیقہ حضرت مولانا قاری بن امیر عباسہ اللہ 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 اچھی عظمت ہے امی عائشہ دی اچھی عظمت ہے امی عائشہ دی جیڑی ہر مومن دی ماں دی سے او صدیقہ مصدقہ مطہرہ دی سے او صدیقہ مصدقہ مطہرہ دی سے او حبیبہ حبیب خدا دی سے اچھی عظمت ہے امی عائشہ دی اور جد سورہ نور تلاوت ہوئے ماں عائشہ دی روشن صداقت ہوئے ماں عائشہ دی روشن صداقت ہوئے ماں عائشہ دی روشن صداقت ہوئے تیرا قاری دو جگ دے اندر
اندر تیرا قاری حضرت قاری عبدالحفیظ رحمہ اللہ تیرا قاری دو جگ دے اندر تیرا قاری دو جگ دے اندر امی عائشہ دا مدقہ سرادی سے اچھی عظمت ہے امی عائشہ دی اللہ اللہ توجہ کرنا قدرات دی وقار غور کر دے جانب دراؤ میں ماں جی عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا دی زندگی دا صرف ایک واقعہ تواڈے سامنے ذکر کرنا چاہنا ذرا توجہ کرنا نبی پاک علیہ السلام دی عادت مبارکہ جدو بھی نبی پاک کیتے سفر تے جام دے نبی پاک اپنیاں بیویاں دے درمیان پورا ڈالیا کر دے اپنیاں بیویاں دے درمیان قرآن دادی کریا کر دے جی میں اپنا قرآن دادی دے ایک طریقہ ہے قرآن دادی کریا کر دے کہ قرآن دادی دے اندر جدہ نا نکل آمدہ نبی پاک اس بیوی نو اپنے نال لے کر کے چلے جام دے اللہ اللہ ایتھو ایک مسئلہ اے بھی ثابت ہوندہ ہے کہ جنہ دیاں دو بیویاں نے یا تین بیویاں نے یا چار بیویاں نے او اس معاملے جو قرآن دادی کر سکتے ہیں کسی بھی کام ہے اے بھی ایک سیرت طیبہ دا سبق ہے بار بار مینوں نہیں ایڈے بڑے مجمع کوئی ایڈا بہادر مینوں نہیں لگدا بیٹھا ہوئے گا کہ جدے دو بیاہ ہونگے بہرحال ایک طریقہ ہے میں تانوں دسیا ہے اللہ اللہ توجہ کرنا قدرات دی وقار غور کر دے جانم دارا نبی پاک علیہ السلام نے قرآن نکالیا اس قرے دے اندر سیدہ عائشہ رضی اللہ تعالیٰ عنہ دا نا نکلایا میرے آقا فرماتے نے عائشہ تیاری کر لو سفر تے تسا میرے نال جانا ہے ماں عائشہ صدیقہ تیاری کر لئی سفر تے نبی پاک علیہ السلام نہ روانہ ہو گئیاں غزوہ بنی مستلق دا سفر میرے پیغمبر نے سفر واپسی شروع کیتا اور کر دیاں ساری رات نبی پاک علیہ السلام دی قیادت دے اندر اس قافلے نے مدینے دی طرف سفر کیتا ہے رات دا پچھلا پہر ہو گیا ہے میرے پیغمبر فرماندے نے قافلے والے ہو صبح ہون دے قریب رک جاؤ ٹھہر جاؤ تھوڑا جا آرام کر لینے ریسٹ کر لینے اپنی حاجتاں پوریاں کر لینے پھر اگے سفر شروع کر دیتا جائے گا اما فرماندیاں نے پڑاؤ ڈالیا گیا سارا قافلہ رک گیا اور ان دے اندر جیڑی بھی نبی پاک دی بیوی سفر دے اندر نبی پاک علیہ السلام دے نال ہوندی نا او دے واسطے کا حوض بنایا جامدہ حوض عربی دا لفظ ہے اپنی زبان اندر ڈولی کہہ لو جناب 50 کو سال پیچھے چلے جاؤ تے پنڈاں دے اندر ڈولیاں بن دیاں ڈولیاں تے جناب او دے اندر تیرانی بہ جاندی تے جناب بہن او دے اندر بہ جاندی تے 4-5 بھرا رل کے ڈولی چک کے اپنی بہن دی عزت احترام نال اپنی بہن نو الوداع کر دے اے تھوڑا جا پرانا دور ہے ہن تے ڈولیاں والا کام ختم ہو گیا ہن تے بلکہ ساری کام ختم ہو گئے نے ہن تے کئی انجدیاں بھی نہیں کرماڑیاں او ماں پیو نو دسنا بھی گوارا نہیں کر دیاں تے ماں پیو تو بغیر ہی جا کے عدالتاں دے اندر نکاح پڑھا لیندیاں نے دعا کرو اللہ پاک انجدیاں بیبیاں نو ہدایت عطا فرمائے اچھی آمین کہہ دیو اللہ اللہ توجہ کرنا درا عائشہ فرماندیاں نے ایک لکڑی دی ڈولی تیار کیتی گئی جیڑی بھی نبی پاک دی زوجاب دے نال ہوندی اس ڈولی اندر بیٹھ جاندی اس ڈولی نو چک کے سواری اتے جناب رکھ دیتا جاندا اما فرماندیاں نو نہ دناں دے اندر میرا وزن اتنا زیادہ نہیں سی کیونکہ کھانا اتنا زیادہ نہیں سی کھایا کر دی اللہ اللہ تے وزن اتنا زیادہ کوئی نہیں اللہ اللہ تے میں ڈولی اندر بیٹھ جاواں چکن والے نو پتہ نہیں سے لگدا کہ وچ معاشہ ہے کہ نہیں ہے اما فرماتے ہیں میں اس ڈولی اتے سوارا اتے قافلہ رکیا وہ آئے جنہ دی ڈیوٹی گئے انہاں ڈولی نو نیچے اتاریا حوض نو نیچے اتاریا وہ چلے گئے تے میں نکل کر کے تے اپنی حاجت دے سلسلے دے اندر مرداں تو دور چلی گئی ذرا مرداں تو زیادہ دور چلی گئی قضائے حاجت واسطے اما فرماندیاں نے میں واپس آئیاں
जदों मैं काफले वाली जगह ते पहुंचिया ते मैं अपने गले अंदर हाथ मारिया, हार एक मेरे को बड़ा कीमती सी, वो मेरे गले विच कोई नहीं। मैं घबरा गई, हार गुम हो गया। अम्मा फरमांदियां ने मैं हार लभण वास्ते फिर वापस टुर पई ते जदों को बंदा शह लभदा है वेखदा जांदा है, इधर वेख उधर वेख। अम्मा फरमांदे ने मैनू वक्त ज्यादा लग गया, इधर वेखा उधर वेखा, लभदियां मैं उस जगह ते गई जिथे मैं पहले गई सा। सज्जे खब्बे वेखिया, वेख करके वापस आईयां। जदों उस मुकाम ते पहुंचियां जिहड़ी जगह ते मेरी सवारी मौजूद सी, सवारी दे नीचे हार पिया होया। हार ते मैं लेकिन मेरे आन तो पहला काफिला रवाना हो गया है। उन्हें समझिया मां जी आशा डोली विच मौजूद ने, उन्हें चुकी सवारी उत्ते रख दी, सवारी सवार रवाना हो गए। पर मामदियां ने मैं उत्थे पहुंची, उत्थे कोई बंदा बशर मौजूद कोई नहीं, वही काफिला मौजूद कोई नहीं। अम्मा फरमांदियां ने मैं उस जगह ते जिहड़ी जगह ते मेरी डोली मौजूद सी, मैं उस जगह ते बैठ गई। इस गरब दे नाल नबी पाक नूं जदों मेरी अदम मौजूदगी दा पता लगेगा, नबी पाक किसी नूं भेजणगे ते मैं उस जगह तो मिल जावांगी। अम्मा फरमांदे ने मैं उस जगह ते बैठ गई। थोड़ी देर तो बाद मेरे ते नींद दा गलबा आ गया है, मैं सो गई, लेट गई। हजरत सफवान बिन मुअत्तल रज़ी अल्लाह तआला ए नबी पाक दे सहाबी ने एक काफले दे मगर मगर आ रहे ने ताकि काफले दी कोई चीज रह जाए तो उठा के लेके आन। वो पिछों आए ने बाद अंदर, उन्हें वेख्या कोई इंसान लेटिया होया है, कोई इंसान लेटिया होया है। अम्मा फरमांदियां ने वो मेरे कोल आए, जदों करीब पहुंचे ना ते जनाब पर्दे दा हुक्म नाज़िल होने तो पहला उन्हें मैनू वेख्या आया सी। उन्हें जनाब मैनू पहचान लिया कि मोमना दी मां आयशा ने। उन्हें ज़बान चो पढ़ना शुरू कर दिता, इन्ना लिल्लाही व इन्ना इलैहि राजिऊन। अम्मा फरमांदियां ने मैं उन्हां दी आवाज़ सुन के जाग गई। मैं जल्दी जल्दी चद्दर नूं अपने जिस्म उत्ते ओढ़ लिया। उन्हें सवारी नूं लिया के मेरे कोल बिठाया। मैं सवारी दे उत्ते बैठ गई। उन्हें मुहार पकड़ लई, वो अगे अगे टुरदे जा रहे ने, मैं सवारी उत्ते बैठ गई। अम्मा फरमांदियां ने मैनू अल्लाह पाक दी कसम है इस तो बद के कोई गल उन्होंने मेरे नाल नहीं की थी सिवाय इन्ना लिल्लाहि व इन्ना इलैहि राजिऊन दे। बस है ही जुबान चो न पड़िया है। अम्मा फरमांदियां ने दोपहर दा वक्त होएगा, दोपहर दे वक्त दे करीब करीब मदीने दे बिल्कुल करीब काफिला नबी पाक दा पहुंच चुका है। असीं काफिले दे नाल शामिल हो गए हैं। बस इन्नी गल है, इन्ना को मामला है, इन्ना को वाकया पेश आया है, इन्ना को हादसा पेश आया है। लेकिन इन्नी को गल दा कई लोगों ने बड़ा बड़ा बवाल बना लिया है, बड़ा बड़ा प्रोपगंडा कर दिता है, बड़ियां बड़ियां गल्लां कर छड़ियां ने। अल्लाह अल्लाह ने कुर्बान दावा अरे ना सारियां गल्लां ते प्रोपगंडे दा सब तो बड़ा प्रोपगंडा सेक्रेटरी अब्दुल्ला बिन उबई बिन सलूल, अब्दुल्ला बिन उबई बिन सलूल सब तो बड़ा प्रोपगंडा सेक्रेटरी। और लोगों हर माशरे दे अंदर, हर शहर अंदर, हर इलाके अंदर कोई ना कोई प्रोपगंडा सेक्रेटरी जरूर हुंदा है जिहड़ा प्रोपगंडा करदा रहिंदा है, तरह तरह दा प्रोपगंडा। और जनाब उस दौर दा सब तो बड़ा प्रोपगंडा सेक्रेटरी अब्दुल्ला बिन उबई बिन सलूल है। अज भी ओदे बकाया जात, अज भी जनाब ओदी ज़ुर्रियत प्रोपगंडा तरह तरह दा करदे फिरदे ने। अल्लाह अल्लाह। और जड़े नेक लोग ने, तहकीक वाले लोग ने, किताब सुन्नत वाले लोग ने, दलाइल वाले लोग ने, वो कदी भी प्रोपगंडे ते तवज्जो नहीं करिया करदे। अल्लाह अल्लाह तवज्जो करना दरा। अम्मा फरमांदियां ने मदीने आके मैनू बुखार हो गया, मैं बीमार हो गई। तकरीबन 1 महीना तक मैं बीमार रही। और 1 महीने के अंदर पूरे मदीने के अंदर लोग जनाब तरह तरह दियां गल्लां बातां करदे पे ने, तरह तरह दियां गल्लां। अब्दुल्ला बिन जुबई जिथे बहिंदा है उत्थे ये गल छेड़दा है, जिहड़ी जगह ते बहिंदा है इस गल नूं दोहराउंदा ते इस वाक़े दा जिक्र करदा है। अम्मा फरमांदियां ने मैं ना सारियां गल्लां तो
بے خبر ہاں، مینوں کسی گل دا علم نہیں، پتہ نہیں۔ مہینے دے قریب دن گزر گئے، میری طبیعت کچھ بہتر ہو گئی۔ ایک عورت جدا نام ہے مستہ، وہ میرے نال گئی، اسی قضائے حاجت واسطے مدینے تو دور نکلیاں وا۔ او دا پاؤں جڑا ہے او دی اپنی چادر اندر اٹک گیا ہے۔ جدو چادر اندر پاؤں اٹ گیا ہے تو کہندی یہ تائسا مستہ، مینوں آکھیا بری بات ہے، مستہ دے بارے کوئی گل نہ کرو۔ وہ بدری صحابی نے وہ چپ کر گئی، پھر ادا دوبارہ پاؤں اٹ گیا اور پھر کہندی یہ تائسا مستہ، اللہ اللہ میں پھر انہوں روکیا۔ اما فرما دین پھر وہ خاموش ہو گئی۔ جدوں اسی گھر دے قریب پہنچے ہاں، وہ دا دامن پھر چادر اندر اٹ گیا ہے اور پھر کہندی یہ تائسا مستہ، میں پھر انہوں ڈانٹیا اور میں نے کو کی کہندی ہے عائشہ یہ دا مطلب ہے تو بڑی پوڑی عورت ہیں، تینوں کسے گل دا پتہ کوئی نہیں۔ اما فرما دیاں نے میں حیران ہو کے پوچھیا کیڑی گل دا، مینوں دسنا گل کیے؟ وگو کہندی عائشہ مدینے وچ تے ہر زبان تے ہر جگہ تے گلاں تیریاں ہوندیاں پیاں نے۔ حضرت صفوان بن معطل تے تسی جدوں آئے نا پیچھوں قافلے دے نال آ کے رلے ہو، اس گل دا بڑا بڑا بوال مچ چکیا مدینے دے اندر۔ اللہ اللہ تے مینوں آکھیا کیا نبی پاک نے ساریاں گلاں دا پتہ لگ چکیا ہے؟ انہیں آکھیا ساریاں گلاں دا پتہ ہے۔ اما فرما دیا نے میرے پیراں تھلوں زمین نکل گئی اور میرے بدن تے کپ کپی تاری ہو گئی، مینوں سردی محسوس ہون لگ پئی۔ میں بامشکل اپنے گھر اندر پہنچی۔ اما فرما دیا میں گھر آئی ہاں، مینوں سردی دا بڑا تیز بخار ہو گیا ہے۔ اللہ اللہ تے میں لیٹ گئی بستر دے اندر۔ ہن مینوں پچھلیاں ساریاں گلاں یاد آن لگ پیاں نے۔ ایک مہینے تو میں بیمار ہاں، نبی پاک میرے کول آندے نے، السلام علیکم، میں سلام دا جواب دینیاں۔ اگو فرماندے نے کیف فیکم، عائشہ تیرا کی حال ہے؟ میں آپ نو حال دسنیاں، بس نبی پاک چلے جاندے نے۔ اس تو ود کہ نبی پاک میرے نال گل کوئی نہیں کر دے، حالانکہ کدی انج نہیں سی ہویا۔ نبی پاک میرے کول بیٹھیاں کر دے، ہمدردی کریا کر دے، نبی پاک میرا پورا خیال کریا کر دے۔ بیماری دے اندر نبی پاک دی محبت اور بڑھ جاندی اور مودت الفت اندر اضافہ ہو جاندا، لیکن اج نبی پاک دا پیار نظر نہیں آندا۔ راہ پوریا ارد گرد آن والیا ایک گل پلے نال بن کے لے جاؤ، دنیا دا بہترین پیار وہ ہے جڑا میاں بیوی دے درمیان ہوندا ہے، دنیا دا بہترین لب وہ ہے جڑا میاں بیوی دے درمیان ہوندا ہے، دنیا دا بہترین پیار تے محبت وہ ہے جڑا میاں بیوی دے درمیان ہوندا ہے۔ لیکن ایتھے گنگا الٹی بہندی پئی ہے، ایتھے منڈا کڑی نوں کالج وچوں نسائے 1 to 5 تے بٹھائے، ایس کریماں کھوائے، پارکاں دے چکر لگائے، عدالت اندر جا کے ماں باپ دے سر وچ کھے پا کے جھوٹا نقاب بڑھائے۔ لوگ دا نام لو رکھے آیا ہے، دا نام پیار رکھے آیا ہے، لوگ دا نام لو میرج رکھے آیا ہے۔ تے جے میاں بی بی دیا پسندر چنگی بندی ہوئے، اے دا نام لوکاں نے رن مریدی رکھے آیا ہے۔ دنیا نو پتہ نہیں ہوندا کی جاندا ہے، ہر گل الٹندی جا رہی ہے۔ اما فرماندیاں نے نبی پاک میرے نال بڑی محبت فرمایا کر دے، لیکن اس پورے مہینے دے اندر مینوں محبت نظر نہیں آئی۔ ہن مینوں پتہ لگا اصل وچ آ وجہ ہے جدی وجہ تو نبی پاک میرے کول بیٹھ دے کوئی نہیں۔ اما فرماندیاں نے رات روندیاں گزر گئی، اکھاں چونجو بہاندیاں گزر گئی۔ صبح نبی پاک تشریف لے کر کے آئے، آقا فرماندے نے السلام علیکم، میں سلام دا جواب دیتا، پھر پوچھا کیف فیکم، عائشہ تمہارا کیا حال ہے؟ میں کہا محبوب میں ٹھیک ہوں، لیکن میں اپنے والدین کے گھر جانا چاہتی ہوں۔ تے نبی پاک نے ایک بچے نو آکھیا ہے اینو نال لے جو اپنے والدین دے گھر اندر۔ اما فرماندے نے اس بچے نال ٹر پیاں، میں ٹر دی اپنے ماں باپ دے گھر پہنچیاں۔ ساڈے گھر دیاں 2 منزلاں نے، ایک نیچے والی منزل ایک اوپر والی منزل۔ نیچے میری والدہ محترمہ بیٹھیاں ہوئیاں سین اندر، اوپر والی منزل تے میرے والد محترم حضرت ابوبکر صدیق رضی اللہ تعالی قرآن پاک دی تلاوت فرماندے پے نے۔ اما فرماندیاں نے میں گھر دے بوے وچ دا
داخل ہوئیاں تے میرا پیمانہ صبر لبریز ہو گیا ہے، یکدم مینوں رونا آ گیا ہے۔ میری امی اگے بڑی ہے، انہیں بڑھ کے مینوں سینے نال لا لیا ہے تے مینوں چپ کروانا شروع کر دیتا ہے۔ لیکن جو ہی میرے رون دیاں باتاں میرے ابا جی تک پہنچیاں، جناب دے صدیق اکبر بھی نیچے آ گئے۔ بیٹا کی گل ہے، کیوں روندی پئی ہے؟ میری والدہ میرے ماں نے دسیا عائشہ نو اور ساریاں گلاں دا پتہ لگ گیا ہے جو مدینے دے اندر عائشہ دے بارے گلاں ہوندیاں پیاں نے۔ اللہ اللہ توجہ کرنا حضرات دی وقار، آؤ ویکھو آؤ سنو گھر کیویں وسائے جاندے نے۔ والدین غور کریا جدرا دھیاں دے گھر کیویں وسائے جاندے نے، دھیاں دے گھراں دا کیویں خیال کیتا جاندا ہے، دھیاں دے گھراں نو کیویں وسایا جاندا ہے۔ سکھنا ہے تے ابوبکر صدیق رضی اللہ عنہ کو سکھ لو۔ سیدنا حضرت ابوبکر صدیق فرماتے نے بیٹا میں تینو اللہ دی قسم اٹھا کے گل کہنا وا، ایک قدم ہی اپنے باپ دے گھر اندر نہیں ڈالنا، ایتھوں واپس چلی جا میری بیٹی، اپنے خامد دے گھر چلی جا، اپنے خامد محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دے گھر اندر چلی جا۔ اما فرماندیاں نے میں ایک قدم ہی اگے نہیں پٹیا، میں اتھوں واپس سیدھی اپنے گھر اندر چلی گئیاں۔ انج گھر وسدے نے، اللہ اللہ میں قربان داواں۔ ادھر نبی پاک علیہ السلام درشان نے، مہینہ گزر گیا ہے، آسمان تو وہی ڈان دا سلسلہ بھی بند ہو گیا ہے، آسمان تو وہی بھی نہیں آندے۔ میرے پیغمبر نے مسجد نبی دے اندر صحابہ نے کو خطبہ ارشاد فرمایا ہے، نال فرمایا ہے میں اس بارے مشورہ دیو نا۔ مختلف صحابہ کرام نے اپنا اپنا مشورہ دیتا ہے۔ میرے پیغمبر گھر آئے نے، سیدہ عائشہ رضی اللہ تعالی عنہ نال گھر اندر ایک چھوٹی بچی جڑی کام کاج کروان دیئے، او دا نام ہے سیدہ بریرہ رضی اللہ تعالی عنہ۔ میرے پیغمبر نے بریرہ کو پوچھا ہے، بریرہ تو دسنا تو عائشہ دے کول رہنی ہے، کوئی معاملہ کو گل تیری لمے چوبے تے دسنا۔ انہاں کہا اللہ دے نبی جی میں عائشہ وچ کنج دی کوئی گل بھی نہیں دیکھی۔ اللہ اللہ نے قربان داواں۔ اما فرماندیاں نے میں واپس آئیاں، نبی پاک میرے حجرے وچ ہی بیٹھے ہوئے سن، میں حجرے وچ داخل ہوئی، نبی پاک حجرے وچوں باہر نکل گئے، میں پھر رون لگ پئی، روندیاں روندیاں سارا دن گزر گیا، ساری رات گزر گئی۔ اگلا دن آیا، میرے ابو جی بھی میرے کول آ گئے، میری والدہ بھی میرے کول آ گئیاں، مینوں چپ کروان لگ پئیاں۔ اللہ اللہ نماز سارا دن گزر گیا ہے، عصر دی نماز تو بعد نبی پاک گھر تشریف لے کر کے آئے۔ میرے والد محترم ایس پاسے، میری والدہ کھبے پاسے بیٹھیاں نے، درمیان اندر مینوں پکڑ کے سہارا دے کے بیٹھیاں ہوئیاں۔ نبی پاک میرے سامنے آ کر کے بیٹھ گئے، سامنے بیٹھ کے نبی پاک نے خطبہ پڑھیا، الحمدللہ نحمدہ ونستعینہ ونستغفرہ او کما قال۔ نبی پاک نے خطبہ پڑھ کے فرمایا عائشہ انسان غلطیاں دا پتلا ہے، انسان خطاواں دا پتلا ہے، انسان کوڑو غلطی ہو جاندی ہے، انسان کوڑو کمی کوتاہی ہو جاندی ہے، لیکن جدوں کو کمی کوتاہی ہو جائے نا انہوں چاہیے اپنے اللہ وال رجوع کر لے۔ جدوں کو بندہ اللہ وال رجوع کردا ہے اللہ اپنے بندے نو معاف کر دیندے نے۔ عائشہ اگر تیرے کولوں بھی کوئی دی غلطی سرزد ہو گئی ہے نا تو بھی اپنے اللہ پاک کولوں معافی مانگ لے۔ ماں عائشہ فرماندیاں نے کئیاں دناں تو میریاں اکھاں دے آنسو جڑے تھم دے نہیں تن، نبی پاک دی گل سن کے یکدم میریاں اکھاں دے آنسو تھم گئے، میرا رونا بند ہو گیا، میں بالکل چپ کر گئی تے خاموش ہو گئی۔ میں اپنے ابا جی نو آکھیا ابا جی تسی جواب دیو نا، میرے والو نبی پاک علیہ السلام نال گل کرو نا۔ میرے والد محترم کہنے لگے نا بیٹا میں نبی پاک نال گل کرن دی جسارت نہیں کر سکدا۔ میں اپنی امی جی نو آکھیا امی جی تسی گل کرو نا، میری ماں جی نے آکھیا نا بیٹا میں بھی نہیں گل کر سکدی۔ ایتھوں ایک سبق یہ بھی ملدا پیا ہے، لڑائی میاں بیوی دی تے جناب والدین وکھری لڑائی۔ کئی فون آندے نے لو جی میرے خامد دی میرے نال لڑائی ہو گئی، اونے مینوں گھر چھڑ دتا، ہن میں جانا چاہنی ہاں تے میری امی کہندی ہے میں تینوں جان نہیں دینا۔ لو جی میں اپنی بیگم لیانا چاہنا تے میرا جڑا ابا ہے وہ کہندا میں تے کرنا ہی کوئی نہیں۔ بھائی جنہوں نے زندگی گزارنی ہے، جنہوں نے گھر بسانا ہے، اگر وہ بسانے کے لیے تیار ہیں تو میں تو کون ہوتے ان کو روکنے والے، ان کو اپنا معاملہ حل کرنے دیا جائے۔ اللہ اللہ توجہ کرنا قدرات دے دی وقار۔
نبی پاک علیہ الصلوۃ والسلام نال میرے ابا جی نے بھی گل نہیں کیتی، میری ماں جی نے بھی گل نہیں کیتی۔ اما فرماندیاں نے پھر میں جرأت کر کے گل تا ہر کسی نے کرنی سی، پھر میں نبی پاک علیہ الصلوۃ والسلام نال گل شروع کیتی۔ مینوں زیادہ قرآن بھی نہیں سی آندا، عمر بھی میری انی زیادہ نہیں سی، تے گل بھی کرنی ہے پوری کائنات دے سردار پیغمبر نال۔ میرے اتے آپ دی وجاہت بھی طاری ہو گئی، ہن مینوں سمجھ نہیں آندی میں آقا علیہ السلام نال کی گل کراں۔ میں عرض کیتی محبوب اگر میں یہ گل کواں کہ میں کوئی کسی قسم دا کوئی کم کوئی معاملہ نہیں کیتا تے تسی میری گل دا یقین نہیں کرنا، حالانکہ اللہ جاندا ہے میں کوئی انج دا کم نہیں کیتا۔ اگر میں کواں کہ میں یہ کم کیتا ہے حالانکہ اللہ جاندا میں یہ کم نہیں کیتا، پھر تسی میری گل دا یقین کر لو گے۔ محبوب میری تے تواڈی حالت انجی گے جویں حضرت یوسف علیہ السلام دے والد دی حالت ہے۔ اما فرماندیاں نے روب اندر نبی پاک دی وجاہت اندر مینوں حضرت یعقوب دا نام بھی بھول گیا، میرے دین اندر حضرت یعقوب دا نام آیا۔ میں بڑا اپنے دماغ تے زور دیتا لیکن میں نے زبان تے نام نہ آیا۔ اما فرماندیاں نے پھر میں ہی آکھیا میرا تے تواڈا معاملہ انجی ہے جویں حضرت یوسف علیہ السلام دے والد دا معاملہ ہے، تے میں بھی ہوئی کہنی ہاں جو حضرت یوسف علیہ السلام دے والد نے آکھیا ہے۔ تے میں پھر ایت پڑھی گے فصبر جمیل واللہ المستعان علی ما تصفون۔ اللہ پاک دی بارگاہ دے وچوں میں مدد طلب کرنیاں تے اپنے اس معاملے وچ میں صبر کرنیاں۔ اللہ نے قربان جاواں حضرات دی وقار اما فرماندیاں نے نی گل کہہ کے میں بستر تے لیٹ گئیاں، ادھروں میں بستر تے لیٹیاں ادھروں نبی پاک علیہ السلام دی پیشانی تے پسینہ آن لگ پیا ہے۔ یہ وحی کی علامت ہے، موسم سردی کا ہوتا یا موسم گرمی کا ہوتا، جب اللہ کے پیغمبر پر وحی کا نزول ہوتا آپ کی پیشانی پر پسینہ آ جاتا۔ نبی پاک دی پیشانی تو پسینے دے قطرات ٹپکن لگ پے تے میری نظر پہ گئی تے میں دل وچ سوچیا عائشہ اللہ پاک نوں تیرے تے رحم آ گیا ہے، اللہ پاک نوں تیرے تے ترس آ گیا ہے۔ عائشہ ہن تیرے دکھاں دی رات کٹن دا وقت آ گیا ہے، شب غم بھی آخر بسر ہو گئی۔ او یارو غم دی رات جڈی مرضی وڈی ہووے آخر مک جاندی ہے، ظلم دیاں راتاں جنیاں مرضی لمبیاں پون آخر مک جایا کردیاں نے۔ ایک دن سحر ہو کے رہے گی، ایک دن اجالے ہو کے رہن گے، ایک دن انصاف دیاں روشنیاں کر کے رہن گیاں۔ شب غم بھی آخر بسر ہو گئی، لو تڑپتے تڑپتے سحر ہو گئی۔ اما فرماندیاں نے نبی پاک دی پیشانی تے پسینے دے قطرات تے میں دل وچ سوچیا آسمان تو اللہ پاک جبریل نو گلان گے اور جبریل آ کر کے کہن گے محبوب تہاڈی بیوی دا دامن پا کے بس میں اینی گل سوچی یا میں اے نبی پاک سو جان گے، نبی پاک نو خواب آئے گا، خواب اندر آپ نو ساری حقیقت آگاہ کر دیتا جائے گا۔ میں تے کدی گمان بھی نہیں سکیتا کہ میرے بارے اللہ قرآن دیاں ایتاں نازل کر دے گا، میں اپنے آپ نے سے قابل نہیں سے سمجھیا کر دے۔ اما فرماندیاں نے آپ دے بئی دی کیفیت ختم ہوئی، آپ دے چہرے تے تبسم آیا، نبی پاک مسکرائے تے مسکرا کے فرماندنے عائشہ تینوں مبارک ہوئے اللہ پاک نے تیری برات نازل فرمائی ہے۔ تنہا نبی پاک دی زبان چو قرآن جاری ہو گیا، فرمایا ان الذین جاءوا بالافک عصبۃ منکم لا تحسبوه شرا لکم بل هو خیر لکم لکل امرئ منکم ما اکتسب من الاثم والذی تولی کبرہ منکم لکم عذاب عظیم۔ پھر اگے جا کے فرمایا ہے لولا سمعت
سمعتموه قلتم ما يكون لنا أن نتكلم بهذا سبحانك هذا بہتان عظیم بہتان عظیم او پھلاں دیاں پتیاں تے ڈگن والی شبنم بھی ایڈی پوتر نہیں جڈی ماں عائشہ دی جوانی پوتر ہے سبحانک ہذا بہتان عظیم میری ماں عائشہ نے جوانی چڑھن تو بعد سب تو پہلی نظر بھی پائی تے اپنے خامد محمد تے پائیے سبحانک ہذا بہتان عظیم میری ماں دیاں خلوتاں بھی پاک نے سبحانک ہذا بہتان عظیم میری ماں دیاں جلوتاں بھی پاک نے سبحانک ہذا بہتان عظیم میری ماں دا کردار بھی پاک ہے سبحانک ہذا بہتان عظیم میری ماں دے سر تے دوپٹہ اللہ پاک نے سورہ نور دا پایا ہے سبحانک ہذا بہتان عظیم ماں عائشہ کے بارے میں جو کہا جاتا ہے سب غلط ہے سبحانک ہذا بہتان عظیم اس بڑے مجمع دے اندر کل کو تانوں اپنے کول بٹھائے تے کول بٹھا کر کے تانوں آکھے اے ماں عائشہ صدیقہ نے جی کیتا ہے تسی اگوں کہنا سبحانک ہذا بہتان عظیم وہی تانوں جمل دیاں گلاں سنائے تسی کہنا سبحانک ہذا بہتان عظیم او کوئی صفین دیاں گلاں کرے تسی کہنا سبحانک ہذا بہتان عظیم کوئی ماں عائشہ دے بارے کوئی جملہ بولے تسی کہنا سبحانک ہذا بہتان عظیم کوئی تاریخ دے برکے کڈ کے سنائے تسی کہنا سبحانک ہذا بہتان عظیم سو ورگی کو گلے سبحانک ہذا بہتان عظیم اور دنیا کائنات کی تمام تر رافضیت کا ایک ہی جواب ہے سبحانک ہذا بہتان عظیم سبحانک ہذا بہتان عظیم سبحانک ہذا بہتان عظیم اگے جا کے اللہ پاک نے پھر فرمایا اللہ پاک نے ان الذین یرمون المحصنات الغافلات المؤمنات لعنوا فی الدنیا والآخرہ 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 میرے بس وچ ہووے میں راہ پر دیاں فضاواں نو گونج پاواں ایک ایک کونے چواد آئے لعنوا فی الدنیا والآخرہ لعنوا فی الدنیا والآخرہ لعنوا فی الدنیا والآخرہ اے جوان صبح ٹر دے پھرن تے پڑھ دے پھرن لعنوا فی الدنیا والآخرہ ہمیں قرآن پڑھنے سے کوئی روک نہیں سکتا لعنوا فی الدنیا والآخرہ ہمیں سورہ نور پڑھنے سے کوئی روک نہیں سکتا لعنوا فی الدنیا والآخرہ قرآن ہمارا شعار ہے لعنوا فی الدنیا والآخرہ قرآن میرے نبی کا معجزہ ہے لعنوا فی الدنیا والآخرہ وہ تم عائشہ تے تبرہ کریں میں آکھا لعنوا فی الدنیا والآخرہ وہ تم عائشہ تے تان کریں میں آکھا لعنوا فی الدنیا والآخرہ وہ تم عائشہ دی تنقیس کریں میں آکھا لعنوا فی الدنیا والآخرہ وہ تو مینوں جمل دی حوالے دیویں میں آکھا لعنوا فی الدنیا والآخرہ وہ تو جلم تو آن والیاں باتاں تے اعتماد کریں میں قرآن تے اعتماد کر کے آکھاں لعنوا فی الدنیا والآخرہ وہ تو اسحاق چال والا مینوں سنائے میں تینوں رب ذوالجلال دا قرآن سناواں لعنوا فی الدنیا والآخرہ وہ تو مینوں تاریخ دے برکے کڈ کے بکھائیں تے میں پڑھا لعنوا فی الدنیا والآخرہ وہ تو صحابہ تے تبرہ کریں میں آکھا لعنوا فی الدنیا والآخرہ وہ تو نبی پاک دیاں بیویاں دے بارے بری زبان استعمال کریں میں آکھا لعنوا فی الدنیا والآخرہ لعنوا فی الدنیا والآخرہ لعنوا فی الدنیا والآخرہ لعنوا فی الدنیا والآخرہ ہماری زبانوں سے قرآن کو کوئی روک نہیں سکے گا ہم مرد دم
تک قرآن پڑھتے رہیں گے. میں نے پہلے بھی کہا او یار ساڈے کول سچ نہ ہے, سانو کتے جان دی لوڑ ہی کوئی نہیں, کچھ نہ آکھیا کرو, صرف قرآن پڑھ دیا کرو. اللہ نے قرآن ہی جدا بنایا ہے, اے دے وچ لطف ہی جدا بنایا ہے. منکر سڑ دے جاندے نے, منکر مر دے جاندے نے, مرکناں نو اگ لگ دی جاندی ہے. کادی لوڑے کو ہور گل کرم دے, بس اینی کر لیا کرو. لعنو فی الدنیا والآخرہ, لعنو فی الدنیا والآخرہ, لعنو فی الدنیا والآخرہ, لعنو فی الدنیا والآخرہ. تانے مک جان گے لعنو فی الدنیا والآخرہ, تن کسا ختم ہو جان گیاں لعنو فی الدنیا والآخرہ. جیلم تو جان والیاں بادہ مک جان گیاں لعنو فی الدنیا والآخرہ. تیرے تاریخ دے برکی اسفلا سافلین وچ ٹر جان گے لعنو فی الدنیا والآخرہ. قیامت تک قرآن پڑھیا جائے گا لعنو فی الدنیا والآخرہ. رمضان قیامت تک رمضان آمدہ رہے گا لعنو فی الدنیا والآخرہ. راہ پر دی ہر مسجد دے اندر قرآن پڑھیا جائے گا لعنو فی الدنیا والآخرہ. کاری مسلح تے کھلو کے سورہ نور پڑھے گا تے کبے گا لعنو فی الدنیا والآخرہ. حتیٰ کہ قیامت آ جائے گے, رب دی عدالت لگ جائے گے, اللہ پاک کاری قرآن بلان گے تے کہن گے اقرا ورتک ورتل کما کنت ترتل فی الدنیا. اے کاری میں نو قرآن پڑھ کے سنا. کاری رب دی جنت اندر قرآن پڑھے گا تے کی کہے گا لعنو لعنو فی الدنیا والآخرہ, لعنو فی الدنیا والآخرہ. رب دی جنت دی اندر بھی چرچا ہوئے گا تے معاشہ دی عظمت دا ہوئے گا, معاشہ دی شام دا ہوئے گا, اور قیامت دیاں کندہ تک کے چرچا ہندہ رہے گا. حتیٰ کہ جنت دی اندر بھی معاشہ دی طہارت دا ذکر ہوئے گا. معاشہ دی طہارت دے ذکر نو کوئی روک سکدا, کوئی روک نہیں سکدا. اللہ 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 او کی شان دساں امی شادا. اللہ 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 عظمت مصطفیٰ, عظمت اہل بیت, شان مصطفیٰ, شان اہل بیت, حضرت مولانا قاری بن یمین عباس. اللہ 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 او کی شان دساں امی شادا, جد شان دے وچ قرآن آیا, جد در اقدس تے چل چل کے جبریل بھی کرن سلام آیا. اے تے بیٹی پاک صدیق دیئے, اے دے شوخر نبی سہارے نے, اصحاب نبی دے پیارے نے, جنہ تن من دین تو وارے نے. اللہ اللہ کاد پسینے نو میشن صاف کیتا, تائیوں اے شادی چادر دا مہکار بڑا سونا. ہر شاؤ تو مولا نے اے دتیاں صفائیاں نے کہ میرے سونے دی بیوی دا, میرے سونے دی بیوی دا کردار بڑا سونا. اللہ اللہ میں قربان جاواں خالق کائنات دا قرآن فرمایا اعوذ باللہ من الشیطان الرجیم, الخبیثات للخبیثین والخبیثون للخبیثات والطیبات للطیبین والطیبون للطیبات اولئک مبرؤون مما یقولون لهم مغفرة ورزق کریم. وآخر دعوانا ان الحمد للہ رب العالمین. جناب سیدنا حضرت علی المرتضیٰ دی عظمت اندر کہہ دینے چند اشعار انشاءاللہ. علی سونا پہ کردہ نڑے فاتح خیبر دا, جگ سارا جان دائے عابد نوکر حیدر دا.
جگ سارا جان دائے وہابی نوکر حیدر دا کیوں دور دور رہنا ہے نہیں کول میرے بہنا ہے اسے لئی چن مکھنا تو برا مینوں کہنا ہے آ رولا مکا دیواں نالے ٹک اجلا دیواں جتی سونے حیدر دی او تاج میرے سردار الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین والصلاة والسلام علی سید الانبیاء والمرسلین اللہم صلی وسلم علی نبینا محمد ربنا ظلمنا انفسنا وإن لم تغفر لنا وترحمنا لنکونن من الخاسرین ربنا آتنا فی الدنیا حسنہ وفی الآخرۃ حسنہ وقنا عذاب النار یا اللہ ساڑھے سارے دے صغیرہ کبیرہ گناہ معاف فرما یا اللہ سڑیاں کمیاں کوتاہیاں تو درگزر فرما یا اللہ جتنے مسلمان بیمار نے سب نو شفا عطا فرما مولا کریم چھوٹے بڑے مرد عورتاں گھر اندر اسپتال اندر اندرون ملک بیرون ملک جتنے بیمار نے یا اللہ سب نو شفا عطا فرما یا اللہ مقروضاں دے قرضے دور فرما پریشانیاں دور فرما دکھی دلاں دے دکھ دور فرما یا اللہ جس پروگرام میں تمام کروانے والے احباب جماعت کھانا پکان والے بھائی دوست اللہ سب نیاں محنتاں کوشاں کافشاں اپنی بارگاہ اندر قبول فرما میرے مولا کریم جو سنیا عمل دی توفیق عطا فرما اگر کوئی کمی کوتاہی رہ گئی اپنی رحمت اللہ درگزر فرما وصلی اللہ تعالی علی خیر خلقی محمد وآلہ وصحبہ اجمعین برحمتک یا ارحم الراحمین